هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو. لٹ لو بہارا رمضان آیا، لٹ لو بہارا رمضان آیا. دعا کریے ایو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے. اوہ لٹ لو بہارا رمضان آیا، رمضان آیا. افطاری دے ویلے زمزم کھجوراں جنت وچ ملن سونی آہوراں. لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اس خالق و مالک لئی جس نے زمین بنائی، آسمان بنایا، سارا جہان اس خالق و مالک نے بسایا. جتنی بھی اس اللہ دی تعریف کی جائے کم ہے. اللہ دی تعریف تو بعد
بے شمار ان گنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطحا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے مختصر حمد و ثنا تو بعد واجب الاحترام بزرگوں بھائیوں معززات مکرمات روحانی اسلامی ماں بہنوں دعائے کہ اللہ میرا سنانا تساں سب دا سننا اللہ اس نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ جامعہ مسجد شہداء حدیث اندر جمع ہون والے میرے مسلمان بھائیوں اور میری مسلمان بہنوں، رمضان المبارک دا مقدس پر رونق پر رحمت مہینہ اس دی آمد ہے۔ میں درد دل نال اللہ کو دعا کرنا ہاں اللہ سانو ساریاں نو اس ماہ مبارک دے اندر برکتاں رحمتاں اور سعادتاں نو اللہ سمیٹن دی توفیق عطا فرمائے۔ اور یہ بھی دعا کر لئیے کہ میرے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ انہاں نو صحت والی عافیت والی ایمان والی زندگی نال میرے اللہ مالا مال فرما۔ کہ میرے اللہ جڑے اس دنیا تو چلے گئے فوت ہو گئے اللہ اپنی رحمت دے نال انہاں دی بخشش فرما، انہاں تے رحم فرما۔ حضرات، قرآن مجید سورہ بقرہ او دیاں صرف 4 آیات اج میں تساں احباب دے گوش گزار کرنیاں نے، انہاں دا مختصر جہا ترجمہ کراں گا، مختصر جی تشریح ہو جائے گی۔ تے یہ 4 آیات پڑھ کے جڑی مینوں سمجھ آئی ہے نا وہ یہ آئی ہے کہ اللہ نے نا اپنے پیار اپنے لاڑ دی اخیر کر دیتی ہے اپنے بندیاں دے نال۔ بس وہ گلاں جڑیاں رب دیاں نے نا تسی پہلے بھی سنتے رہندے ہو، بس میں کوشش کرنی ہے تمہیں یاد کراؤنیاں نے دوبارہ۔ میں اللہ کو دعا کرنا اللہ منو شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے، مینوں اور تساں سب نو سن کے سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ زینت کعبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا سونا قرآن نازل فرمایا۔ خالق کائنات نے اپنی مقدس کتاب قرآن مجید اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے میرے اللہ، جمعۃ المبارک دیاں با برکت گھڑیاں نے اللہ جتنے آئے نہیں اللہ انہاں نو قرآن دا پیار دے دے، اللہ انہاں نو قرآن دوست بنا دے، اللہ انہاں نو قرآن دا فہم دے دے، اللہ انہاں نو قرآن نال پیار کرن دی توفیق دے دے۔ رب العالمین نے فرمایا او جمعہ پڑھنے والو، اوے نمازاں پڑھنے والو، سچ بولنے والو، حج کرنے والو، رب رب کرنے والے ہو، اللہ پاک نے تواڈے بارے کی فرمایا؟ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ اے
اے میرے مومن بندیو، اے میری مومن بندیو، اے میرے ایمان والیو بندیو، اللہ فرما رہے نے کتب علیکم الصیام، میں رب نے تواڈے تے رمضان دے روزے فرض کیتے نے۔ رمضان دے روزے فرض جے، کدوں رمضان دے روزے فرض ہوئے؟ مکی پورے دور دے اندر رمضان دے روزے فرض نہیں سن۔ اللہ دے محبوب پیغمبر نے ہجرت کی تے مدینے دا سفر بن لیا، مدینے پہنچے نے، 1 سال مدینے بھی گزر گیا، دوسرا سال مدینے اندر آپ گزار رہے نے تے اللہ دی طرفوں آرڈر آ گیا کہ رمضان دے روزے فرض ہو گئے نے۔ فرمایا یا ایوہ اللہ، 2 ہجری اندر اللہ پاک نے رمضان دے روزیاں نو فرض کیتا ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام، ایمان والیو اور رب رب کرن والیو، اللہ نے تواڈے تے روزے فرض کیتے جے۔ توجہ فرماؤ توجہ، میں مستدرک حاکم دے اندر پڑھے ہیں، اللہ دے محبوب پیغمبر فرما دے نے میرے صحابہ، ایک دن میں آرام فرما رہا سا، گل کون سنا رہے نے میرے مرشد پاک، گل کون سنا رہے نے شاید نالو مٹھے پیغمبر، گل کون سنا رہے نے گلاب دے پھلا نالو زیادہ خوشبودار پیغمبر۔ آپ فرما رہے نے میرے صحابہ، میں آرام کر رہا سا، میرے کول 2 فرشتے آ گئے۔ نبی دا خواب بھی رب دی وہی ہوندا ہے۔ آپ فرماندے نے میرے صحابہ، میرے کول 2 فرشتے آ گئے تے مینوں اٹھا کے لے گئے تے مینوں پہاڑ دے اوپر چڑھایا، بڑا مشکل پہاڑ سی، انہوں نے میری مدد کیتی ہے، میں پہاڑ تے چڑھیا۔ اد وسط دے اندر جدوں میں پہاڑ دے پہنچے آواں، مکی مدنی سرکار نے فرمایا، میرے عربی تاجدار نے فرمایا، اوتھے میں چیہو پکار تے آہو بکا دیاں آوازاں سنیاں نے، ما ہاذہ الاصوات، جدوں رون دیاں چیہو پکار دیاں آوازاں میرے مرشد پاک نے سنیاں۔ آپ فرماندے نے میں پوچھیا، اوے مینوں دسو تے صحیح آوازاں کدیاں آ رہیاں نے، کون رو رہے نے؟ فرمایا سونے ہوئے جہنمی نے، جہنمی لوگ نے، اونا دی آہو بکائے، اونا دی چیخو پکارے۔ محبوب پیغمبر نے فرمایا، او میرے صحابہ، میرے دل چ خواہش پیدا ہوئی، میں کہا یار مینوں او جہنمیاں دا منظر تے وکھاؤ نا، او کیڑے جہنمی نے، کیوں انہاں نوں جہنم دے اندر داخل کیتا گیا، کیوں رو رہے نے، کی وجہ ہے؟ حضرات میں حدیث اندر پڑھے ہے، محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ، جدوں میری نگاہ انہاں تے پئی ہے، میں ویکھیا معلقین باراقیبہم، انہاں دیاں لتاں اتے نے تے سر تھلے وے، حالت انجی ہے کہ اوپر انہاں نوں الٹا لٹکایا ہویا ہے تے منہ انہاں دا چیریا ہویا، خون دے فوارے نکلدے پئے نے۔ اے منظر جدوں میں ویکھیا، میں پوچھیا اے کون لوگ نے؟ دسیا گیا سونے ہوئے او نے جیڑا روزہ رکھ کے تے توڑ دیندے نے، روزے نوں وقت نہ افطار نہیں کردے، پہلے ہی افطار کر دیندے نے۔ اے انجام اونا لوگاں دا ہے جڑا روزہ رکھ دے نے تے وقت تو پہلا ختم کر دیندے نے، تے جڑا روزہ رکھ دا ہی نہیں او دا انجام کی ہوئے گا؟ اے او دا انجام جے جیڑا بندہ روزہ رکھ کے تے آسن طریقے نال انہوں نباندا نہیں تے جیڑا رکھ دا ہی نہیں۔ حضرات میں صحیح البخاری اندر پڑھے ہے، مکی مدنی سرکار نے فرمایا، میرے عربی تاجدار نے فرمایا، آپ فرماتے نے میرے صحابہ، جیڑا بندہ جان بوجھ کے 1 روزہ چھڑ دے وے، پھر 1 دن نہیں، 2 دن نہیں، 10 دن نہیں، مہینہ نہیں، سال نہیں، پوری زندگی روزے رکھدا رہے، او 1 روزہ جیڑا جان بوجھ کے چھڑیا سو، پوری زندگی دے روزے بھی دا کفارہ نہیں بن سکدے۔ روزے دی فرضیت نو سمجھو، فرضیت نو، روزے فرض نے۔ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والےو تواڈے تے تواڈے رب نے روزیاں نو فرض کر دیتا ہے، صرف تواڈے تے فرض نہیں کیتا۔ اللہ فرماندے نے میرے بندیو گھبرایا جے نا،
ایویں ہی حوصلہ نہ ہار جایا جے، دل نو چھوٹا بھی نہ کریا جے۔ یہ صرف میں تواڈے تے روزے نے فرض نہیں کیتے، جنیاں بھی پہلے نبیاں دیاں امتاں آئیاں نے میں ساریاں تے ہی روزے فرض کیتے سن۔ کما کتب علی الذین من قبلکم، جیڑے بھی تواڈے تو پہلے آئے نے روزے انہاں تے بھی فرض سن۔ اللہ جی اے پگت پورے جامعہ مسجد شہداء دے وچ آن والے پوچھ دے نے اللہ تیرے پیار اندر اسی بھکھے رواں گے، تیری محبت اندر اسی پیاسے رواں گے، اللہ پر لبے گا کی؟ فرمایا میرے بندیو میرے رب دا وعدہ اے جے جدوں تواڈا آخری سا نکلے گا میں اپنی جنت دے دروازے کھول دیاں گا۔ اے جے صلہ، اے جے مل روزے دا، اے جے فلسفہ روزے دا۔ اگر کوئی تانوں پوچھے یار روزیاں دا فلسفہ کی ہے رکھن دا، روزیاں دا فلسفہ اے جے لعلکم تتقون، تسی متقی بن جاؤ گے، پرہیزگار بن جاؤ گے۔ کی مانا؟ تواڈی اکھ اندر حیا آ جائے گا، تسی جھوٹ دے قریب نہیں جاؤ گے، حرام دے قریب نہیں جاؤ گے۔ لعلکم تتقون، قرآن پڑھیا وا میں کوئی اپنیاں گلاں تے نہیں سنا رہا۔ اللہ فرماندے نے اوے روزے رکھو تسی متقی بن جاؤ گے، روزے رکھو پرہیزگار بن جاؤ گے۔ ہن بندہ روزے دار ہوئے تے بے نماز ہوئے انج نہیں جے ہوندا، روزے دار ہوئے تے سود خور ہوئے، روزے دار ہوئے تے حرام خور ہوئے، روزے دار ہوئے تے جھوٹ تے غیبت چغلی کرن والا ہوئے۔ نبی نے نہیں فرمایا، آپ فرماندے نے میرے صحابہ انہوں کوئی بھکھا پیاسا رہن دی لوڑ نہیں جدی زبان ہی چنگی نہیں، جڑا جھوٹ بولدا ہے لوکاں دیاں عزتاں تے حملہ کردا ہے، بھکھا پیاسا رہن دی کوئی لوڑ نہیں۔ اور روزہ کادا ہے جے بندہ متقی نہ بنیا، اور روزہ کادا ہے؟ اچھا روزہ بھی رکھدا پیا ہے، بڑی وڈی دیدہ دلیری ہے یار، میں تے بڑا غور کرنا، تسی بھی کردے ہوو گے۔ ہن روزہ بندہ رکھدا پیا پیسے سود دے نے، دسترخوان افطاری ہیں سجیا پہ دسترخوان، چیزاں ہی چیزاں پئیاں نے، پیسے رشوت دے کما کے لیا۔ یہ کادا روزہ ہے؟ یہ کادا تقویٰ تے کادی پرہیزگاری ہے؟ قرآن نے پتہ کی کیا ہے؟ فرمایا لعلکم تتقون، جدو تسی صحیح معنی دے اندر روزے رکھو گے اللہ فرماندے میرے رب دا وعدہ ہے وے تسی متقی پرہیزگار بن جاؤ گے۔ لو میں تہاڈا ذوق ویکھ رہا ہاں، تہاڈے چہریاں تو شوق ویکھ رہا ہاں، مینوں بڑا میرا جی خوش ہو رہا ہے کہ تسی بڑی توجہ نہ میری گل سن رہے ہو۔ ہن میرا جی کردا پیا تانوں میں مزید گل سمجھاواں۔ جدوں تقویٰ آندا ہے نا تقویٰ تے اودوں کیفیت پتہ کی ہوندی ہے؟ ایک تانوں میں حدیث سنا کے بات آگے لے کے جانا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عبداللہ ابن عمر سب کو رضی اللہ عنہما بیان کر دینے، سیدنا عمر دے بیٹے نے عبداللہ ابن عمر بیان کر دینے، لوگوں میں مدینے تو باہر نکلے آواں تے سفر کیتا ہے، گرمی دی شدت بڑی ہے، میں تقوی دی کفیت تانوں دساں، جدوں رب دا ڈر آ جائے تقویٰ پرہیزگاری آ جائے تے پھر کفیت کنج دی بن دی ہے۔ فرماتے نے عبداللہ ابن عمر میں مدینے تو باہر نکلے آواں، گرمی دی شدت بڑی ہے، ایک جگہ تے رک گیا واں سانس لین واسطے تے کچھ کھان واسطے۔ فرماندے نے میں اپنا دسترخوان کٹیا، اوپر کھانا لگایا، کھانا حالیں شروع نہیں کیتا تے میں ویکھنا کیا ایک بکریاں چران والا بندہ بکریاں چراندا چراندا کولوں دی گزردا پہ آئے تے میں انہوں کہا میرے ویر آ جا، میں کھانا کھان لگا، تو ہی میرے نال کھانے اندر شریک ہو جا۔ اللہ اکبر اللہ اکبر۔ او کہن لگا پیارے ہو میں تواڈے نال کھانے اندر شریک نہیں ہو سکدا۔ بھئی کیوں شریک نہیں ہو سکدا؟ میں تینوں دعوت دے رہا واں۔ اے بکریاں چران والا کہن لگا یار میں کیویں تیرے نال کھانا کھاواں، انی صائم میں روزے دار ہاں۔
روزے دار ہاں، کھانا تیرے نال کیویں کھاواں؟ نہیں ہو کھا سکدا۔ سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ عنہما بیان کردے نے اس بکریاں چران والے نے جدوں یہ گل کیتی تے کہن لگے میں سوچاں دے اندر مگن ہو گیا، اینی سخت گرمی ہے تے سخت گرمی دے اندر بکریاں چرا رہا تے ہے روزے دار ہے۔ جدوں تقوی آ جائے تے پھر اللہ دی قسمیں اے 14-15 گھنٹیاں دا روزہ جڑا بندے نو کچھ نہیں کہندا، اے پیاس کچھ نہیں کہندی، او تے رب دے پیار اندر محبت دے اندر اپنیاں منزلاں طے کر رہا ہوندا ہے۔ اے بکریاں چران والا کہن لگا انی صائمن، میں روزے دار ہاں، تہاڈے نال کھانا نہیں کھا سکدا۔ عبداللہ ابن عمر کہندے نے کہ میں سوچیا میں چیک تے کراں اے کنا رب تو ڈرن والا ہے، یہ دے اندر خوف کنا کے۔ فرمان لگے میرے دل وچ گل آئی تے میں کہیا او بکریاں چران والے میرے ویر، آ ایک بکری انہاں وچوں مینوں ویچ دے، میں ایتھے ذبح کرنا وا، دا گوشت بنانا وا، تینوں گوشت بھی دینا وا تے کی پیسے بھی دینا وا، تے گوشت رات نوں لے جائیں تے جا کے پکا کے تے روزہ افطار کریں۔ چیک کی کرنا سی، امتحان ہی لینا سی۔ بکریاں چران والا کہن لگا جی یہ بکریاں تے میریاں ہے ہی نہیں، میں تے ملازم آدمی ہاں، غریب آدمی ہاں، مزدور آدمی ہاں، یہ تے میرے مالک دیاں بکریاں نے۔ اچھا مالک دیاں بکریاں نے تے مالک نو کتوں پتا چلے گا؟ انہوں اینی گل کر دیویں اے بکری ایک نو بھیڑیا لے گیا سی، گل مک جائے گی، آرام نہ گوشت لیتے موجاں کر۔ حضرات میں بکری والے چرواہے دے بارے پڑھیا جے، اللہ مینوں تینوں بھی ایسا ایمان دے دے وے، اللہ مینوں تینوں بھی ایسی سوچ عطا کر دے وے۔ چند روپیاں ٹکیاں دی خاطر منٹ چ ایمان دا سودا کر دینے ہاں، کوئی حیثیت نہیں ہوندی۔ اے چند ٹکیاں دی ویلیو کی ہے، حیثیت کی ہے؟ حضرات اے بکریاں چران والا جڑا ہے کہن لگا جدوں یہ گلاں ہو گئیاں تے بکریاں چران والا کہن لگا پیاریو مینوں کہندے ہو مالک نو کہہ دینا کہ بکری جڑی ہے بھیڑیا لے گیا سی تے مینوں اے گل دسو فَأَيْنَ اللَّهُ، پھر اللہ کتھے چلا گیا؟ اوے لوگو میرے اج دے اس خطبے دی صرف اے اکو گل نو ہی پلے بن لو، جے اس جملے اینے دی سمجھ آ جائے، نوجوان تے او دی تنہائی گندی نہ ہووے، نوجوان تے او دیاں اکھاں دے اندر حیا ہووے، میری بیٹی دیاں اکھاں وچ حیا ہووے، اللہ دی قسمیں بندہ حرام دے قریب نہ جائے، ایک ایک قدم بندہ پھونک کے رکھے، جدوں اینی گل سمجھ آ جائے کہ میرا اللہ ویکھ رہا ہے۔ بندیاں دا حیا کرنا ہے، رب دا حیا کیوں نہیں کردا؟ بندیاں تو ڈرنا ہے، رب کولوں نہیں ڈردا۔ اے چرواہا بول اٹھیا تے کہن لگا فَأَيْنَ اللَّهُ، بکری تے میں تینوں کہہ دینا وا، دے دینا وا، مالک نو بھی کہہ دیاں گا کہ بھیڑیا لے گیا ہے، پر ایک گل مینوں سمجھا دے پھر میرا اللہ کدھر چلا گیا، میرا رب کدھر چلا گیا؟ اے جملے بولدا بولدا چرواہا سیدنا عبداللہ ابن عمر کہندے نے آگے نکل گیا، فرماندے نے او تے ٹر گیا، پر عبداللہ نو روا گیا، عبداللہ نو روا گیا کہ عبداللہ اے بکریاں چران والا، اینا رب تو ڈرن والا، اینا اے دے اندر خوف، اینا اے دے اندر تقوی۔ فرماندے نے بس میں اپنے سفر تو واپس آیا وہاں تے ایسے سوچاں دے اندر مگنا، میں جا کے اس بکریاں دے مالک دا پتہ کیتا ہے تے میں جا کے ملیا وہاں تے کہ آئے میرے ویر میں تواڈے کول آیا وہاں، اے جڑا تواڈا چرواہا ہے غلام ہے اینو میں خریدنا چاہنا، مل منگو کی منگ دے ہو؟ انہوں کی پتہ سی مالک نو پیچھے داستان کی ہے، کوئی بندہ چنگا لب جائے تے او دی قدر کریا کر، جے کوئی تیرے نال چنگا کردا تے تو یار چنگا ہی کریا کر، اگے ٹویا نہ کڈیا کر، اگے برا نہ او دا برا نہ سوچیا کر۔
یہ چنگے بندے گھٹ لبدے جے، اللہ دی قسم بہت بڑی دولت جے، بہت بڑا خزانہ جے جے کسے نو چنگا بندہ لب جائے۔ اج تے ہر بندہ ہی بس ٹیسا پھڑ کے کہاڑا پھڑ کے وڈن دی کوشش پیا کردا ہے۔ یہ بہت بڑی نعمت جے جے اللہ کسے نو چنگا ساتھی تے چنگا دوست تے چنگا ہمسایا عطا کر دے وے۔ آئیے جڑی بات میں ہن تانوں سنانا چاہنا سمجھانا چاہنا، عبداللہ ابن عمر گئے تھے کہنے لگے یار انج کر، بات بڑی تیزی نہ وقت گزر گیا، توجہ فرماؤ میں نے کلوز کراں، بات آگے لے کے جانی۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میں وہ مالک نو کیا بھی جلدی نال مینوں دس پیسے کنے لینے نہیں، انہیں پیسے دسے، میں کہا یار کلے یہ نہ منگ، بکریاں دا بھی مل منگ، کنے منگنا ہے؟ انہیں دسیا بکریاں دے انے پیسے لینے نے، بکریاں بھی خرید لیاں، اس غلام نو بھی خرید لیا، تے خریدن تو بعد اس غلام نو کہن لگے اے اللہ والیا اج تو غلام نہیں ہے، اج تو آزاد ہے، اے بکریاں اج تو میریاں نہیں ہے، ساریاں بکریاں تیریاں نے۔ جیڑا اللہ تو ڈر جائے اللہ تنگیاں بھی دور کر دا جے، تے اللہ تقوی والیاں دیاں انج دیاں کفیتاں بھی بیان کر دا جے۔ حضرات آئیے جڑی بات میں عرض کرنا چاہنا، فرمایا لعلکم تتقون، جدوں روزے رکھو گے تے پھر تسی متقی بن جاؤ گے۔ رب دا بندہ بن جا بندیا، بندیا تو نہ ڈریا کر، رب دا بندہ بن جا بندیا، رب دا بندہ بن جا بندیا، بندیاں تو نہ ڈریا کر۔ پاک نبی دا اے فرمانے اللہ ہی اللہ کریا کر، پاک نبی دا اے فرمانے اللہ ہی اللہ کریا کر۔ او خالق مالک سب دا اے، اس دا نام پکاریا کر۔ تیرا رہبر پاک نبی اے، اس دی قدر پچھانیا کر۔ رب دے در نو چھڈ کے سر نو قبراں تے نہ تو جھکایا کر۔ پاک نبی دا اے فرمانے اللہ ہی اللہ کریا کر، اللہ ہی اللہ کریا کر۔ رب العالمین نے فرمایا ایام معدودات، توجہ توجہ، اللہ کہہ رہے نے ایام معدودات، او میرے بندیو اے رمضان دا جڑا مہینہ جے دن گنتی دے جے بڑی جلدی نال گزر جانے جے، پھر نہ کیا جے ہائے کاش میں روزے رکھ ہی لیندا۔ ایام معدودات، چند دینے گنتی دینے، کدے وقت نو ضائع نہ کر لیا جے۔ فمن کان، توجہ توجہ میرے وال ویکھو تاکہ نیند جڑی ہے اتر جائے، توجہ توجہ، اللہ فرما رہے نے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، اللہ فرما دے نے اگر تواڈے وچوں کوئی بیمار ہو جائے یا سفر تے کدے جانا پہ جائے، فرمایا تانوں رخصت بیمار تے روزہ چھڈ دے وے کوئی گناہ نہیں، مسافر سفر تے جا رہا ہے روزہ چھڈ دے وے کوئی، ایتھے میں مسئلہ بھی تانوں سمجھا دیاں، مسافر بندے نوں رخصت روزہ چھڈ سکدا ہے، اگر سفر آسان ہے اپنی گاڑی تے سفر کر رہے ہیں مشکل کوئی نہیں تے روزہ رکھ سکدا ہے، گناہ اللہ دے نبی نے سفر وچ روزہ رکھ کے دسیا صحابہ نوں، رکھ لو تے بالکل جائز ہے، کوئی گناہ نہیں۔ اتنے جڑے کچھ لوگ کہہ دیں نہیں جی سفر تے روزہ ہو ہی نہیں سکتا، بھی رخصت دیتی ہے، جواز ہے وے، سفر دے اندر روزہ رکھیا جا سکتا ہے، کوئی ممانت نہیں، ہاں تکلیف ہے وے، سفر تکلیف والا ہے تے پھر روزہ نہ رکھو تاکہ اے نہ ہوئے کہ طبیعت اندر بگاڑ آ جائے، خرابی آ جائے۔ فرمایا اللہ پاک نے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، جیڑا بندہ تواڈے وچوں بیمار ہو جائے یا مسافر ہے او روزہ چھوڑ دے وے، فعدۃ من ایام اخر، پھر آئندہ رمضان تو پہلے پہلے لیمٹ وہ کول ہے وے،
جدوں بھی فرصت ملتی. چلو میں انج ترجمہ کر دینا, جدوں ٹھنڈے دن آ جان پھر رکھ لو, پر رکھو صحیح. بیماری دی وجہ تو نہیں رکھے گئے, سفر دی وجہ تو نہیں رکھے گئے, پھر یہ بھی گل سمجھ لو کہ جیڑے روزے رہ گئے نے, یہ بھی مسئلہ ذہن چ رکھو. روزے جڑے رہ گئے نے انہوں ترتیب وائز بندہ کبھی بچوں چھڈ ہی نہیں سکتا. بندہ نہیں, یہ کوئی ضروری نہیں, ایک رکھ لیا پھر کوئی 5 دن بعد رکھ لو, 4 دن بعد رکھ لو, 3 دن بعد رکھ لو, کوئی حرج والی گل نہیں, لیکن روزے رکھو. رب العالمین نے فرمایا وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مِسْكِينٍ. جیڑا بندہ دائمی مریض ہے, ایک بندہ مریض دائمی, یہ پہلا مریض ہوئے جیڑا بالکل ٹھیک ہے, میری حالت لے لو, مینوں کو بخار ہو گیا, بخار دی وجہ نہ میں روزہ چھڑ دیتا, یا میں کدے سفر تے گیا تو روزہ میں چھڑ دیتا. ایک وے کہ بڈھا بندہ ہے, دائمی مریض ہے, بیماریاں ہی اینیاں لگ گئی نے, ایسا مریض وہ کی کرے گا, یا ایسا بوڑھا آدمی جن دے وچ روزے دی سخت ہی نہیں. جویں سیدنا انس دے بارے میں مسند ابی یعلا اندر پڑھیا, حدیث اندر مسند ابی یعلا بھی حدیث دی کتاب ہے, وہ دے اندر میں پڑھیا نبی دے خاتم سیدنا انس دے بارے, بوڑھے ہو گئے بالکل, تے پھر انہوں نے ایک پیالہ بڑا سارا پیالہ بنایا, تے پھر آپ تے روزہ رکھیا نہیں جاندہ سی, پھر مسکیناں نو بلانا تے بلا کے جڑے ماڑے سن انہاں نو روزہ رکھوانا بھی تے روزہ انہاں دا کھلوانا بھی. پھر قرآن نے کی کیا ہے, جدوں طاقت نہ ہوئے روزہ رکھن دی, فرمایا فِدْيَةٌ طَعَامُ مِسْكِينٍ. تے جان بوجھ کے گل ذہن چ رکھو, جے طاقت نہیں نا, بیمار ہو گئے, بیمار بننا نہیں, بیمار بننا نہیں. کئی روزیاں دی وجہ نال بیمار ہو جاندے نے, روزے آندے نے تے بیماری دا غلبہ ہو جاندا ہے. ویسے 8 روٹیاں کھا جاندے نے, 9 کھا جاندے نے, 10 کھا جاندے, 3 ٹائم میں ایک ٹائم دی گل نہیں کردا, 3 ٹائم ہے 3 ہیں. تے ہن میدے دا مریض بندہ ہوئے تے 3 روٹیاں کھا سکدا, تے جد روزے ہوندے نے پھر کہندا یار میں میدے دا مریض ہاں قاری صاحب, میں نے شوگر بڑی ہائی ہو جاتی ہے, مسئلہ بڑا, میں بھوک نہیں کٹ سکتا. بھئی جے تے مریض ہے تے رخصت دیتی ہے دین دے اندر کوئی سختی نہیں, لیکن جے آپ بندہ بیمار بنن دی کوشش کردا ہے تے پھر انہوں خیال کرنا چاہیے. رب العالمین نے فرمایا فَمَن تَطَوَّعَ خَيْرًا. اتنے گل ذہن چ رکھ لو, بات آگے نکل جانی ہے. جیڑے احباب ایسے نے نا, بوڑھے ہو چکے نے, نہیں روزے رکھ سکتے, وہ اپنا حساب کتاب لا کے نا تے فدیہ دیو. فدیہ کسے نو روزے, جیڑا بھی کوئی مستحق تو سمجھ دیو ماڑا بندہ, تو اڈے روزیاں دا کفارہ یہ بھی ادا ہو جائے گا, تے اللہ او دے اجر دے اندر بھی کمی نہیں کرن گے. فرمایا فَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَّهُ. تے جے تسی نیکی کرو گے, جے کسے نو 100 دینا ہے تے 200 دے دیو گے, فدیہ دین لگے ہو نا, بہتا چنگا کم کر دیو گے تے تواڈے لئی بہتر ہے. رب العالمین نے فرمایا فَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَّهُ وَأَن تَصُومُوا خَيْرٌ لَّكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. اگر تسی روزے رکھو گے تے تواڈے لئی بہتر بڑا ہے, بڑی چنگی گل جے, بڑی آلہ گل جے. اگر تانوں اس گل دی سمجھ آ جائے تے پھر روزہ نہ چھڈیا جے. روزہ بڑی چوٹی دی, مینوں تے سمجھ آئی ہے کہ روزے دا جوڑ بھی کوئی نہیں تے روزے دا توڑ بھی کوئی نہیں. یہ میں گل کیوں کیتی, اس لیے کیتی ہے, میں حدیث اندر پڑھیا, محبوب نبی نے فرمایا میرے صحابہ, کل قیامت والا دن ہوئے گا, جیڑی اللہ دی جنت ہے او جنت دا VIP دروازہ ہے جنت دا, جدے اوپر لکھے ہے باب الریان. اے VIP دروازہ ہوئے جتھے رب دے پیار اندر بھکھے رہن والے, رب دے پیار اندر پیاسے رہن والےانو اللہ فرمائے گا اوے میرے روزے دارو, تسی اس VIP دروازے تو داخل ہو کے تے میری جنت دے مہمان بن جاؤ.
اس لیے فرمایا وا انت سومو خیر لکم، روزے رکھیا جے تواڈے لئی بہتر گل جے، روزے رکھیا جے تواڈے لئی بڑی چنگی گل جے۔ کاش تانوں اس گل دی سمجھ آ جائے۔ حضرات میں ہن اگلی اس تو ایت پڑھاں، اللہ فرماتے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن وبینات من الہدی والفرقان۔ رب العالمین نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے رمضان دا او مبارک مہینہ جے، میں سورۃ بقرہ دی آیتاں پہ پڑھنا ہے تے ترجمہ کرنا پیا ہے، تانوں یاد ہی کروا رہا ہاں، سنو ذرا اللہ کی فرما رہے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا او مبارک مہینہ جے جس مہینے دے اندر اللہ پاک نے قرآن دا نزول کیتا ہے۔ تے جڑا قرآن نازل ہویا اللہ فرماندے نے ھدی للناس وبینات من الہدی والفرقان، اے جڑی کتاب آئی ہے تواڈے کول اے رہنما کتاب جے، ایک کتاب جڑی ہے ہدایت والی کتاب جے، والفرقان اے دے اندر روشن دلائل جے۔ بھگت پورے والیو، اردا گردوں آن والیو، شمع رسالت دیو پروانیو، اللہ تواڈے ساریاں دا آنا قبول فرمائے۔ ایک قرآن مجید جڑی ہے انقلابی نورانی روحانی کتاب ہے، قرآن نال جڑ جاؤ۔ اے رمضان نو اعزاز حاصل ہویا جے کہ قرآن دا نزول جڑا ہے رمضان دے مہینے اندر، لوح محفوظ تو جڑا قرآن آیا ہے رمضان المبارک دے مقدس مہینے اندر، تے یار قرآن نال جڑ جاؤ، قرآن نال وابستہ ہو جاؤ۔ میرے ذہن دے اندر گل آئی ہے تے میں تانوں سنا دینا وا، توجہ بھائی توجہ۔ مینوں یاد آئی سیدہ ام ایمن رضی اللہ تعالی عنہا، پتہ جے ام ایمن کون ہے؟ اے ام ایمن ہوئی عظیم خاتون ہے۔ جدوں میرے محبوب پیغمبر اپنی ماں آمنہ دے نال سن تے مقام ابوا سی، 6 سال میرے محبوب پیغمبر دی عمر سی، تے ماں آمنہ تے موت والا پیغام آ گیا۔ میں آقا علیہ السلام دی والدہ ماں آمنہ دے بارے پڑھے ہے، محبوب پیغمبر نہ لاڈ ہو رہے نے، پیار ہو رہے نے، تے ماں کہہ رہی ہے بیٹا محمد، ماں تے چاندی سی اللہ تینوں بلند استقبال عطا کرے گا، تینوں بڑیاں شاناں تے عظمتاں عطا کرے گا، لیکن پتر لگدائی اج میری زندگی وفاواں کر دی نظر نہیں آ رہی۔ اے آخری لمحات نے تے ماں آمنہ نے ام ایمن نو انگلی پکڑائی ہے میرے سونے پیغمبر دی، نی ام ایمن اے دی حفاظت کر کے تینوں مکے پہنچا دیویں۔ اے ام ایمن نے میرے محبوب پیغمبر نو بڑا پیار دیتا ہے، محبت دیتی ہے، تاں ہی اللہ دے نبی کیا کر دے سن او میرے صحابہ۔ اے ام ایمن جیڑیاں نے میری ماں جے ام ایمن، تے جن نے کسے جنتی عورت نال شادی کرنی ہے تے میری ماں ام ایمن نال شادی کر لوے۔ اے ام ایمن بڑی عظیم خاتون سی۔ آپ نے ایک موقع تے فرمایا اے جڑی ام ایمن ہے اے میرے اہل بیت وچوں ہے، اے کوئی ام ایمن سی رضی اللہ تعالیٰ عنہ، محبوب نال محبتاں بڑیاں نے۔ جدوں آپ ام ایمن دے گھر جایا کردے سن، لیکن آپ دنیا تو چلے گئے، تے ایک دن سیدنا ابو بکر حکمران نے، امیر المومنین نے ایک دن کہن لگے عمر پیاریا چلنا ام ایمن دے گھر چلیے۔ اللہ دے نبی بھی جایا، محبت بڑی سی ام ایمن نو سونے نبی نال، تے جی کرے نا تے ام ایمن دی زندگی پڑھنا۔ اللہ دے نبی دے دنیا تے جان تو بعد 5 مہینے صرف زندہ رہیاں نے، دنیا تو ٹر گئیاں سن۔ حضرات میں تو انہوں قرآن دی وابستگی سنان لگا ام ایمن دی رضی اللہ تعالیٰ عنہا دی۔ ام ایمن رضی اللہ تعالیٰ عنہا دے کول گئے سیدنا ابو بکر، عمر گئے دروازے تے دستک دیتی، پوچھیا کون؟ دسیا میں ابو بکر ہاں، ماں میں تواڈے کول آیا واں، میرے سونے پیغمبر بھی تواڈے کول گھر آیا کردے سن، میں بھی تواڈا حال چال پوچھن آیا تے میرے نال عمر نے۔
ਤੇ ਅਸੀਂ ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਇਆ ਕਰਦੇ ਸਾਂ ਤੇ ਅੱਜ ਉਹ ਸੁन्नत ਤੇ ਅਮਲ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਆ ਗਏ ਹਾਂ। हजरात इजाज़त मिली, अंदर गए ने ते उम्मे ऐमन फूट फूट के रोना शुरू हो गई। फरमाया माँ जी क्यों रो रहे हो? रोण वाली गल कोई नहीं, अल्लाह के पैगंबर की जिहड़ी आखरत की जिंदगी है दुनिया की जिंदगी नालों बड़ी बेहतर है, ना रोवो। फरमान लगे मैं इस करके नहीं रो रही, रो इस करके रही हाँ सोने दुनिया तू चले गए ने। जदों आप होंदे सन ते जिबरील आया करते सन, कुरान लैके आया करते सन, कुरान सुनती सा ते लज्जत मिलती सी, कुरान पढ़ती सा ते लज्जत मिलती सी, कुरान पढ़ती सा ते दिल नूं सकून ते इत्मीनान आंदा सी। वही दा सिलसिला बंद हो गया है। ये औरत हो के कुरान नाल इनू लज्जत मिले, तैनू क्यों नहीं मिलती? ये औरत हो के ते दिल नू सकून मिले कुरान दे नाल। अज मेरे तेरे कोल घंटा घंटा व्हाट्सएप वास्ते मौजूद है, मेरे को तेरे कोल घंटा घंटा फेसबुक वेखण वास्ते मौजूद है। नहीं वक्त ते कुरान पढ़न वास्ते वक्त नहीं है, नहीं वक्त ते कुरान खोलन वास्ते वक्त नहीं है। और नौजवानों कुरान नाल वाबस्ता हो जाओ, कुरान नाल चिमट जाओ। अल्लाह दी कसमें पुरफितन दौर जे तुहाडे बच्चियां दी खैर दे अंदर जे कुरान नाल चिमट जाओ, अपने बच्चियां नूं कुरान नाल जोड़ दिओ। बड़ा पुरफितन दौर जे तरीकी मैनू नज़र आ रही है। दुश्मन दी पूरी कोशिश जे साडी नवीं नस्ल नूं बर्बाद करे, अपनी नस्ल नूं बचाओ तो अपने लिए बेहतरीन सदका जारिया बनाओ, अपने बच्चियां नूं कुरान नाल वाबस्ता कर दिओ। चिमट जाओ कुरान नाल, जुड़ जाओ कुरान नाल। लो मेरे एक ज़हन च गल आई है, मैं जल्दी नाल तुहानूं सुना के ते बात आगे लेके जावां। एक आलमे दीन सन, आलमे दीन किसे नमाजी ने उन्होंने घर बुलाया ते बुला के आलमे दीन की दावत रखी कि हज़रत साहब आओ ते मेरे घर मेहमान बनो। हज़रत साहब चले गए दावत खान वास्ते। जदों घर गए ने ते रियाल या डॉलर कह लो उड़ते पे ने, उन्होंने वो डॉलर ते रियाल पकड़े ते कुराने मजीद पिया सी उहदे विच रख दिते। खाना खादा, दावत खाधी ते टुर गए। बाद घर वालियां ने डॉलर रियाल संभाले ते लभे कोई ना। उन्हें क्या चंगे हज़रत साहब नूं बुलाया सी, आंदियां पैसे भी लै गए ने। पूरे साल परेशान रहे कि हज़रत साहब ने चंगी नहीं की। फिर ख्याल आया चल उन्होंने कोई ज़रूरत होएगी, लोड़ होएगी तद ही लै गए होणगे, उन्होंने घर ते बुलाना चाहिए, खाने वास्ते दोबारा उन्होंने मदऊ करना चाहिए। पूरे एक साल बाद दोबारा दावत दी, हज़रत साहब आए, खाना रखिया ते गल्लां बातां हुण शुरू होईयां ते कहन लगे हज़रत साहब तुहानूं पैसिਆਂ की कोई लोड़ है तो तुसीं साडे कोल वैसे मंग लैंदे, इत्थे रियाल ते डॉलर पै सन, तुसीं आए खाना खाण ते ओह लै गए, तुहानूं वैसे भी जदों किते ज़रूरत होंदी है ते लै लिया करो, ये सानूं बड़ी तकलीफ होई सी। खैर हज़रत साहब रोना शुरू हो गए, रोई गए। वो कहन लगे ये गल कोई नहीं, असी किहड़ी कोई किसी नूं गल दसी है, दसिया तो कोई नहीं किसी रिश्तेदार नूं, असी तुहाडे नाल ही गल कर रहे हैं। फरमाया मैं इस करके नहीं रो रहा, रो इस करके रहा वां, पूरा साल गुजर गया है, इस कुरान नूं ना तुहाडे किसी बच्चे खोलिया, ना किसी बच्ची खोलिया ते ना तुसां खोलिया। काश तुसां कुरान खोलिया हुंदा ते तुहानूं तुहाडे पैसे भी नज़र आ जांदे। मैं रो इस करके रहा वां, पूरा साल गुजर गया है, इनू खोलिया ही नहीं, कुरान नूं पढ़िया ही नहीं। ये कुरान नूं अल्लाह पाक ने मेरी तेरी हदायत वास्ते नाज़िल कीता है, ये रहनुमाई दी किताब है, ये जिहड़ी किताब है मेरी तेरी हदायत वास्ते किताब है। मैं बात नूं आगे लेके जाना चाहना। रब्बुल आलमीन ने फरमाया, अल्लाह फरमाते ने फमन शाहिदा मिनकुम मुशहरा फलयसुम, जेड़ा भी तुहाडे विचों रमज़ान दा महीना पाए, फमन शाहिदा मिनकुम मुशहरा फलयसुम, अल्लाह फरमाते ने ओ रमज़ान दा महीना पा लवो ते रोज़े रखिया जे, फलयसुम इहदा माना है वे रोज़े रखने ने जदों रमज़ान दे महीने नूं पा लवो। फरमाया फिर वमन कान मरीज़न औ अला सफरिन फइद्दतुम मिन अय्यामिन उखर युरीदुल्लाहु बिकुमुल युसरा वला युरीदु बिकुमुल उसरा, अल्लाह तुहाडे नाल आसानी
आसानी का इरादा कर। अल्लाह फरमाते ने तुहाडे विचों कोई बीमार है, तुहाडे विचों कोई मुसाफिर है, ओए मेरी ओ बेटियो अल्लाह तुहाडे ते नरमी का इरादा करते हैं, तंगी का इरादा नहीं। मेरी बेटी अगर तू बच्चे नूं दुध पिलानी है, मेरी भैन बच्चे नूं दुध पिलानी है, रोज़ा नहीं हो रख सकती, अल्लाह फरमाते ने युरीदुल्लाहु बिकुमुल युस्र वला युरीदु बिकुमुल उसर। अल्लाह तुहाडे ते आसानियां कर रहे ने, नहीं रोज़े रखे जाते, दुध पिलानी पई है। ते जे बच्चे नूं दुध पिलाण दी मुद्दत पूरी हो जाए, टाइम पीरीयड है वे, तो फिर रोज़े रख लै। जे तैनूं पता होए कि ये टाइम पीरीयड मेरा गुजर जाएगा, अगों फिर रमज़ान आ जाएगा, फिर मेरी भैन फिदिया दे देना। युरीदुल्लाहु बिकुमुल युस्र वला युरीदु बिकुमुल उसर। इसे तरह जिहड़ी औरत हैज़ दे मामलात ने, निफास दे मामलात ने, औरत रोज़ा नहीं रख सकती, बई अल्लाह ने आसानी की है। इवें कोई दायमी मरीज़ है, अल्लाह पाक ने आसानी की है। फरमाया युरीदुल्लाहु बिकुमुल युस्र वला युरीदु बिकुमुल उसर। अल्लाह तुहाडे ते आसानी का इरादा करते ने। फरमाया वाली तुकमिलुल इद्दा। ओए मेरे बंदेओ, जे रब दा तुहाडे ते फजल हो जाए, गिनती पूरी पूरी हो जाए, मैनू तो यह समझ आई जे, तवज्जो भी ध्यान मेरे हाल करो। अल्लाह पता है की कह रहे हैं यह सारियां गल्लां बयान करन तो बाद। फरमाया वाली तुकमिलुल इद्दा, अगर गिनती पूरी कर जाओ तो इंज गिरेबान नहीं करना, इंज मोढे भी नहीं फैलाने, तो पूरे खानदान ते महल्ले अंदर नहीं दसना वो 30 दे 30 पूरे कर लेने, 29 दे 29 पूरे कर लेने। वाली तुकमिलुल इद्दा, जे पूरे कर लो तो कहने सोने रब्बा तेरा ही फजल है, तेरिया ही रहमतां ने, मेरे अंदर कित्थों तफीक सी जी अज मैं गिनती पूरी की है, तो तेरा ही फजल है, ये तेरा ही करम ते तेरी रहमत दे नाल ही अज मैं गिनती पूरी कर गया वां। वाली तुकमिलुल इद्दा वाली तुकब्बिरुल्लाह अला मा हदाकुम। ओए मेरे बंदे, जदों गिनती पूरी हो जाए फिर लिबास सोना पा लेना ते घरों निकल पैना ते कहना अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। तकबीरां कहंदे कहंदे गिनती पूरी हो। ईद है ओदी जे, ईद है ही ओदी जे जिन्हें गिनती नूं पूरा कर लिया। अल्लाह की कह रहे हैं वाली तुकब्बिरुल्लाह अला मा हदाकुम। फिर तकबीरां पढ़दियां होया, हमदां करदियां होया, फिर ईदगाह वल तुर पैना। वाली तुकब्बिर अल्लाह, अल्लाह दियां बड़ाइयां बयान कर रही ने। सोने तू ही मैनू हदायत दी सी, तू ही मेरे ते फजल वाला अल्लाह कुम तशकुरून। अल्लाह सा शुक्र तेरा ही। अच्छा फिर बंदे ना कई बार बड़ा एहसास होता, मैनू ये समझ आती, तुहानू भी गल यही समझ आती होएगी, शुक्र वाले कलमे तो आपे ही फिर निकलते हैं। वैसे ना पानी की मैनू भी एडी कदर नहीं होती, तुहानू भी नहीं होती, तो खाने पीने की भी एडी कदर नहीं होती। तो जदों अफतारी का टाइम आता है पानी की भी कदर होंदी है ते खाने की भी। वाला अल्लाह कुम तशकुरून, शुक्र किदा करना, अल्लाह का शुक्र अदा करना है। इस तो अगली आयत अंदर अल्लाह ने फरमाया व इज़ा सालका इबादी। ए सारे काम दस के अगे अल्लाह ने की दसिया भाई रमज़ान है ते रमज़ान के अंदर रब दे तरले मारने जे, दुआवां करनियां जे। फरमाया व इज़ा सालका इबादी अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाई इज़ा दान फलयस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून। की फरमाया रब्बुल आलमीन ने वइज़ा सालका इबादी अन्नी फ़इन्नी करीब। तवज्जो भाई तवज्जो, बड़ी अहम गल तुहानू सुनान लगा। अल्लाह दे महबूब पैगंबर तशरीफ फरमा ने ते मदीने दे यहूदी आए ते आके कहंदे ने तुसी कहंदे हो रब कोलों मंगिया करो, रब सुनदा है, ते किवें रब सुनेगा? तुसां ही क्या है
زمین تو لے کے پہلے آسمان دا فاصلہ 500 سال دا ہے. ایڈنا بڑا فاصلہ ہے پہلے زمین تو آسمان دا, پھر پہلے تو دوسرا تے دوسرے تو ہے. اللہ کتوں سنے گا؟ ایک گلاں یہودی کردے پے نے محبوب دے نال, کیویں رب سنے گا؟ تے اللہ نے فوراً جبریل نو بھیجیا تے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. سونے آئے میرے بارے سوال کر رہے نے, سونے انہوں نے کہہ دے کہ جڑا میرا رب ہے ہی بالکل قریب ہے. کوئی ترلا مار کے تے ویکھو تہاڈا رب بالکل قریب ہے. ان ربی قریب مجیب. تہاڈا رب جیڑا ہے قریب بھی ہے تے جدوں کوئی ترلا ماردا ہے ترلیاں نوں بھی قبول کردا ہے. اسی لیے لوگوں میں کیا کرنا وا, اوے خالی ہاتھ آویں جھولی بھر دیواں, نالے مال اولاد تے زر دیواں. رب دا وعدہ جے تواڈے نال, اوے میرے بندے ہو خالی ہاتھ آویں جھولی بھر دیواں, نالے مال اولاد تے زر دیواں. تیری ہر مشکل حل کر دیواں. پڑھو لا الہ الا اللہ. رب العالمین نے کی فرمایا؟ توجہ توجہ, اللہ کی فرما رہے نے, اللہ فرما دے نے اجیب دعوت الداعی اذا دعان. جیڑا بھی میرے کو دعا کردا ہے میرے رب دا وعدہ ہے میں پکارن والے دی پکار نو سننا وا. دعا کوئی کرے تے صحیح, میرے کو منگے تے صحیح. میں سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے پڑھیا جے. عمر کہندے نے مینوں رب دے وعدیاں تے اتنا یقین ہے, کدی بھی میں سوچیا نہیں کہ میں رب دا ترلا ماراں گا تے رب میری منے گا نہیں. اچھا سیدنا عمر دا دور علماء کو تسی سنتے رہندے ہو کہ سیدنا عمر دے دور جیڑے علاقے دے اندر لشکر جاندہ سی تے فتح ہو جاندی سی. کنے علاقے فتح ہوئے نے؟ راز دی گل پتہ کی ہے؟ راز دی گل جیڑی مینوں سمجھ آئی اس طالب علم نو, اس جمعے دی خوبصورت گل جیڑی اس فقیر نو سمجھ آئی ہے, بھئی جیڑے علاقے لشکر جا رہے ہیں فتح ہی ہوئی جا رہی ہے, انقلاب آندا جا رہے ہیں. کیوں؟ مینوں یہ سمجھ آئی ہے اس فقیر طالب علم نو کہ سیدنا عمر جدوں بھی لشکر روانہ کرن لگ دے رات مسلے تے کھلو جاندے تے رب دا ترلا مار دے, تے جدوں رب نو راضی کر لیندے تے پھر لشکر نو روانہ. ایک دن نا انجی لشکر نو کہہ چھڑیا بھئی تساں سویرے روانہ ہونا ہے. صبح ہوئی تے لشکر نو کہن لگے بھی اج تساں نہیں جانا. کہنے لگے آپ ہی تے تساں راتی تیار کیتا سی. فرمایا ایک دن ٹھہر جاؤ میں رب دا ہور ترلا مار لوں. ایک دن ٹھہر جاؤ میں اس غفار غفور دا ترلا مار لواں, میں ان دی ترلے منت کر لواں. تاں ہی تے پھر جدوں لشکر واسطے دعاواں کر کر روانہ کیتا جائے تے پھر فتح ہی ہونی ہے, پھر خیر ہی پینی ہے, چولی اندر رحمت ہی پینی ہے. توجہ ذرا جیڑی بات میں ہن عرض کر لگا واں, سیدنا عمر کہندے نے میں جدوں بھی رب کولوں دعا کیتی ہے میں کدی بھی پریشان نہیں ہویا. منو اللہ دے وعدیاں تے یقین ہی نہ ہے. ادھروں میں دعا کرنا تے ادھروں اللہ دی نصرت تے رحمت شامل حال ہوندی ہے, میرے نال کھڑی ہوندی ہے. محبوب نبی نے فرمایا جامع ترمذی اندر میں پڑھیا الدعاء ینفع, دعا فائدہ دیندی جے فائدہ. یہ گلاں میں کیوں کر رہا ہاں یار؟ رمضان آ گیا تسی ترلے مارنے نے لک لک کے الگ تھلگ ہو کے رب دے ترلے مارنے جے, رب کولوں معافیاں منگنیاں جے. تے میں جڑیاں اگلیوں اسے آیت دا ٹکڑا ہے نا, ہن وقت ختم ہو گیا, چلو میں اسے آیت نوں ہی ہن مکا دینا وا. اللہ فرماتے نے فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي. اے ٹکڑا جڑا ہے نا اسے ہی آیت دا, اے دے تے بڑا غور کرنا ہے. اللہ فرماتے نے فَلْيَسْتَجِيبُوا لِي, اللہ فرماتے نے تواڈے لئی ضروری ہے کہ تسی رب دی گل نو مننا ہے, تواڈے لئی ضروری ہے. اے دعا دیاں گلاں دسن تو بعد اللہ نے کہا تواڈے لئی ضروری ہے کہ تسی رب دی گل نو مننا ہے. ہن رب نے کی کہا؟ اوے میرے بندے ہو میں تواڈا پروردگار ہاں تے میں تانوں کہہ رہا واں حرام نہیں جے کمانا,
हलाल खाना। कुरान दी हुण आयतां मैं वक्त नहीं मैं तुहानूं पढ़दा। हराम दे करी फल यस्तजीबूली, अल्लाह ने कहा तुहाडे वास्ते लाजम ते जरूरी है वे कि तुसी रब दी मन्नी। हुण रब ने की कहा हराम नहीं खाना, ते इस तालबे इलम दी गल नूं पल्ले बन्नो। जे हराम बंदा खाए ते कल्लियां बह जाए, बह के दुआ करे या एक लत्त ते खड़ा होके करे, ते भावें हरम दा जाके गलाफ फड़ के करे। जे ढिड विच ही हराम है, जे पहनिया ही हराम है, ते खादा पीता ही हराम है, लिबास भी हराम दा है, ते सफ़र भी हराम दे पैसियां दा है। जिन्ने मर्जी तरले मार लवे गल बननी फिर नहीं गल बननी। ओए सुक्की मिस्सी खा के गुजारा करो, बच जाओ। चंदियां दे पैसे की तल्लक एदा या बाकी जेडे मामलात ने। आज दीदा दलेरी है जेड़ा फड़दा हजम करने की कोशिश करदा। भाई तू ठेका लिया। अच्छा मैनू ना तकलीफ होंदी है, मैनू फोन किया किसी ने, हजरत साहब एक मस्जिद बनती पई है नहीं बनती पई, तो मैनू मस्जिद वाले ने कहा तेरा वाहवा हथ पैंदा है, तो तू यार पैसे लिया के ना कट्ठे करके दे दे, तू यार किसी ने लिखाएगा तो गल बन जानी है। तो मैनू ये बंदा हुण फोन पिया करता है, कहता है जी मैं कोशिश करके 20 लाख रुपया लिया के दे दिता है, तो 20 दे नाल मैं उन्होंने गल की सी, अद्धे मेरे ते अद्धे तुहाडे। हुण 10 लाख में डांग होवे एक फेरे बंदा उन्होंने भी तू की कीता 10 लाख रुपये का भाईवाल बन गया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इस कदर जुल्म हराम तो बच जाओ, आप भी बचो, अपनिया नस्लों भी बचाओ। ये बड़ा हसास मामला जे। मैं जी बात अर्ज कर रहा वहाँ, फरमाया हराम देख, फिर वो सही मुस्लिम का बड़ा वाकया जरा हदीस तफसील दे नाल मौजूद है। अल्लाह कहते ने मेरी मनो, और फिर आखिरी गल जी इसे ऐत के अंदर रब्बुल आलमीन ने की है ना, अल्लाह फरमाते ने वल युमिनू भी, मेरे ते ईमान ले आओ। मतलब की है दुआ जड़ी करनी है ना पूरे यकीन नाल करनी है, दुआ करनी है तो पूरे यकीन नाल, ये नहीं जल्दी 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 जल्दी। और रब नाल गल्लां करनियां ते खैड़े पैना। वल युमिनू दा बी दा मतलब ये वे रब कोलों मंगना है तो खैड़े पै जाना, जिवें औलाद माँ बाप के खैड़े पै जाती है, पैसे लैके माँ प्यो की जान छड्डदी है ना, इंज खाड़े पै जाना रब दे ते लैके जान छड्डनी। बल्कि मैं इमाम हसन बसरी और दीगर के बारे ही पढ़िया, जो 3 बारी बंदा कहता ना या रब ए मेरे रब, ए मेरे परवरदिगार, ए मेरे परवरदिगार, ए मेरे परवरदिगार, तो चौथी बारी सोहना रब कहता बंदिया हुण मंगी तू जा ते अता मैं करी जावां। बस पूरे यकीन नाल रब कोलों मंगना है। ला अल्लाहुम यरशुदून, फिर तुसी हदायत पा जाओगे। सारियां जड़ियां सीधी मंजिल है ना जिहड़ी बंदे नूं जन्नत च लैके जाती है, उस रस्ते ते चढ़ जाओगे तो अल्लाह की जन्नत दे मेहमान बन जाओगे। बड़े इख्तसार नाल यार सूरह बकरा दियां 4 आयतां मैं तुहाडे गोश गुजार कीतियां ने, उन्हां दा तर्जमा कीता है। अल्लाह मैनू भी ये कुरान का प्यार देवे, अल्लाह तुहानू भी कुरान का प्यार दे दे। आइंदा खुतबा इंशाअल्लाह रहमान जिंदगी रही, चूँकि रमज़ान का ये पहला खुतबा होना है, आइंदा जिहड़ा खुतबा है तो नेकियां दा, चूँकि ये मौसम बहार होंदा है, नेकी दा रेट बड़ा वध जांदा, बड़ा वध जांदा, ते खर्च तुसां करने ही करने ने, ते कोशिश करनी रमज़ान च करने ने। पहले भी तुसां करदे हो ते रमज़ान च मैं तुहाडी तवज्जो दवाना हुन्ना। जे पहले 100 लियाउंदे हो तो रोज़ियां 200 लैके आउणा, जे 500 लियाउंदे हो तो 1000 लियाउणा। बस रमज़ान का मुबारक महीना है तो खूब खर्च ये भी काम है जिहड़ा रमज़ान दे विच तुसां करना है। अल्लाह तुहानू तौफीक अता फरमाए। तो वक़्त दे नाल आना है, फिर जगह नहीं मिलेगी, बाहरला दरवाज़ा बंद हो जाएगा। कोशिश करके वक़्त दे नाल खुतबा शुरू होने तो पहला खुतबा भी कोशिश होएगी कि पहले ही 5 मिनट इस तो भी जिहड़ा शुरू हो रहा है ना, इस तो भी कोई 5 मिनट पहले ही खुतबा मज़ीद शुरू हो जाए। तो वक़्त दे नाल तुसां आउणा है। तो जिहड़े अफराद ने ना मर्द हजरात तीसरे हाल के अंदर, उन्होंने तीसरे हाल च नहीं होना आइंदा जुमे अंदर, उन्होंने मस्जिद वाला दरवाज़ा जिहड़ा ना मेन पहले हाल जिथे मैं खुतबा दे रहा इत्थों ही अंदर आके सीढ़ियाँ उपर चढ़दियाँ ने। दूसरे हाल के अंदर मर्द हजरात होणगे, तीसरे हाल के अंदर खवातीन होणगियाँ। इस तरह खवातीन भी
جلدی آن پھر آ کے سانو پریشان نہ کرن. دروازہ بند ہو جائے گا پھر سامنے ہسپتال دے اندر اوپر اس چھت دے اوپر ہسپتال دیاں ساریاں منزلاں تے خواتین واسطے اہتمام ہوئے گا. باقی مرد حضرات واسطے باہر سڑک تے اہتمام ہوئے گا. تمام احباب پورے ذوق نال بس یہ نیت لے کے آنا ہے رمضان دا مہینہ ہے تے اساں رب نو راضی کرنا ہے تے پورے وقت نال یار یہ روزے بھی رمضان آنا ہے تے ٹر جانا ہے. بس انہاں قیمتی لمحات نو ضائع نہ کریا جے. یہ وقت دی قدر کر کے تے ٹائم دے نال آیا جے. آئندہ خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن بڑا ہی اہم پیغام پہلے رمضان دے روزے اندر میں تانوں دینا ہے. خوشگوار زندگی مگر کیسے ہے زندگی میں بھی چاہنا میری خوشگوار گزرے. تسی بھی چاہتے ہو خوشگوار زندگی گزرے. وہ خوشگوار زندگی دا میں جڑا راز تواڈے سامنے رکھنا ہے انشاءاللہ تعالی او جدوں عمل ہونا ہے نا تے انج سمجھ لو بئی او پھر او دا سٹاپ جڑا ہے نا آخری سٹاپ انشاءاللہ تعالی جنت الفردوس ہوئے گا. تو انشاءاللہ تعالی میں تہاڈے گوش گزار کراں گا. اللہ میں نے توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم.